70 زخم لگے میدان عہد وچ حضرت طلحہ نوں اینج کر 70 زخم تے ایتھے ساری تسی عاشق رسول ہو تے جدوں کبھی آؤ باہر آؤ تے کہندے نہیں اسی میں نماز پڑھ کے ہن سون لگا ہن حضور دی عزت واسطے میرے کو ٹائم ہی کوئی تساں جے کوئی ٹائم دیتے ہوندے تے حضور دے کھا کے کافراں بنانے سن بعض اٹھو بس تاریخ لبے گیا رسول اللہ تے ہن ساتھ دیو انشاءاللہ ہاں جی